حضرت خواجہ بہاء الدین نقشبند بخاری رحمۃ اللہ تعالی علیہ، حضرت خواجہ بہاء الدین نقشبند بخاری رحمۃ اللہ تعالی علیہ، آپ نا بخارا تو اپنے مریدین دے کول افغانستان دے شہر کابل گئے، ایک چھوٹے جنہ نان مسلم دی بچی تے بازار چ کوئی سودا لین آئی تے جدوں مریدین دا ہجوم ویکھیا نا تے بچی رک گئی، کسی نے پوچھے تھے لوگ کیوں جمع، انہوں نے کہا تینوں نہیں پتا سارا مرشد تے آندا ہے، کسی ماڑے گھر تگڑا آ جائے مرید کر مرشد آ جائے پھر چاہ بڑے چڑھ دے، اچھا بولو یار سبحان اللہ، پھر مرشد کا چوپر ہوئے تھے جب مرشد والا دو ہاتھ چاہتی اچھا بولو مرشد تے مرید نو پھر کہنا پہندا ہے میں نیوی بابا جی فرمان گے اوکھا ویلا پہ تے یاد کرے تے اسی آ جاواں گے، بابا جی واپس بخارے وچ آ گئے، جدو سائیں کی نظر بڑی سبھی ہوئے نا تھک گیا، میں جان چڑھنے لگا، اچھا پھر بولو ذرا سبحان اللہ، سائیں کی نظر سبھی ہوئی پھر اللہ پاک بڑے لاندا ہے، عروج تے ترقیاں بڑیاں ملدیاں نے، اس بچے نے بادشاہ محل وچ نوکری مل گئی، چتن جنہ وچ نا سارے ملازمین دی سردار بن گئے، انہوں نے حسر کیتا کہ بات چاہیے تھی اگے لنگ گئی ہے، انہوں نے بادشاہ دا ہار چوری کر کے الزام اس بچی تے لگا دیتا، سارے دیا جھوٹیاں گوائیاں تے جرم ثابت ہو گیا، بادشاہ کہنے لگے کہ سزا میں انہوں نے محل دیو نرارے تے چوبارے تے رہ جاؤ، چیتا بھول گیا بچی ادھر جوان ہو گئی، ہوں انہوں نے ہاتھ بن دیتے اکھا پٹی بن دیتی، محال دیا سیڑیاں چڑھتے جا رہے اوکھا ویلا بچی نے بابے دی یاد آ گئی،
اپنے مرشد دی یاد آوے تے بچے دی اگے وچ اتھرو آ کے رو کے کہن لگی وی بابا تو آکھیا سی اوتھے ویلا یاد کری میں آ جاواں رو کے کہن لگی وی بابا اوتھے ویلا یاد آئی میرا گناہ کوئی نہیں میرا جرم کوئی نہیں میرا قصور کوئی نہیں سارے آن جوڑیاں کمائیاں دیتیاں مرشد نہیں آیا بابا نہیں آیا اس بچے لے کے محل دی چھت تے آ گئے اس دوارے تے مینارے تے آ گئے بچی دی اکھاں وی بنیاں بچی دے ہتھ وی بنے نے بچی رو کے دی آواز مردی اے اے بابا آ جا میں اکھاں وی لایا دی آئی تو وعدہ کیتا سی آ جاواں گا پر بابا نہیں آیا اینا ظالماں نے بچی نوں مینو وچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے مرشد باہو جڑا لوں لوں وچ وسے اچھا بولو میں بابے دا کلام تو سنا اب جا کے سارے بولو سبحان اللہ پیار بابو سلطان رحمت اللہ علیہ فرما دے نے دل دریا اللہ لا خوف علیہم ولا هم یحزنون فرما خبر دا جڑے اللہ دے ولی نے نہ انہاں کوئی خوف ہے تے نہ غم سبحان اللہ حاضرین وچ بڑے خوش قسمتاں کہ اسی اولیاء نال پیار کرنے والے ہاں پر اولیاء دی تعلیمات نو وی اپنا لئیے اولیاء نے جڑا سانو درس تے سبق دتا نا اودے تے بھی عمل کر لئیے میرے تو قبل قبل علامہ صاحب فرمایا سی کہ حضور غوث پاک نے 40 سال عشاء دے وزن فجر دی نماز ادا کیتی ہے یہ بھی تو سنت ادا کریے نا سبحان اللہ سبحان اللہ سنوں اپنے پاسے تے کم از کم فرض دی ادا کر سکنے نا سبحان اللہ کعبہ دی قسم ٹھک کے نا میری بات یاد رکھنا میرے استاد گرامی شیخ الحدیث و تفسیر حضرت مولانا مفتی محمد احمد یار خان صاحب رضوی دامت برکات مولا علیا آپ دی 83 سال عمر ہے اج بھی جامع اشرف مدارس اوکاڑا دے اندر دورہ حدیث دے اسباق پڑھاندے نے یا اپنا دین سانو پڑھا رہے تے فرما دے کہ پترو ساڈا دور بڑا چنگا سی اسی اج کیتی حضور او کیویں فرما دے تو مسیتا کچیاں دی سانو پر نماز بڑی پکی ہو گئی سبحان اللہ اج مسیتا سگے پکیاں تے سونی بن کے پر نماز ہی سی کچے بن گئے کوئی سنت اسلاف ادا کر کے اپنے اللہ دے گھر نوں اوویں دا پیار کر کے اپنے سجدے وچ جا کے بھی اسی دنیا نوں یاد رکھنے آ نا جے تو اللہ دے گھر جائیے نا تے جے تو اے پیشانی
زمین تے رگڑنے نا زمین تے لگا دینے نیوی ہو جانے کسی کہنے سبحان ربی العلیٰ یا اللہ تو ہی اونچا ہے سبحان اللہ